میرا بہت ہی پیارا تے لوٹے دا ویر کا احترام عزت ماب جناب فیصل ساحل صاحب فرام 109 نیلے والا ڈسٹرکٹ فیصل آباد. ساحل صاحب کدی کھڑے بدل بھی وس پاؤندے او کدی گجدے وستے کوئی نو رب پیار دا جال تنی ویندا ہے او بندے جان کے پھسدے کوئی نو. ساحل صاحب جڑے صرف مفاد پرست ہوویں گل اندر دی دستے کوئی نو او چنگے سجن حیات مری ویندے پیڑ چھڑ کے نستے کوئی نو. مہربانی جناب. بہت ہی پیارا تے لوٹے دا ویر کا احترام عزت ماب جناب فیصل ساحل صاحب حال تعینات جی سی یونیورسٹی برائے خواتین مدینہ ٹاؤن ڈسٹرکٹ فیصل آباد. ساحل صاحب سدا نہ بن زندگی ساری اساں تیاں دا ہو کے جی لینا ہے صبران دی سوئی نال دل آخر پھٹ زخمی جگر دا سی لینا ہے. ساحل صاحب تیرا دتا زہر وچھوڑے دا اکھی نوٹ کے قاسم پی لینا ہے اور کدی راہ تے ٹکرے ہس پیا کر تے تو ہور غریبا کی لینا ہے. مہربانی جناب. کہ تینوں ٹردیاں واری آکھیا نا وات والنا سے ہٹا تینوں ٹردیاں واری آکھیا نا وات والنا سے ہٹا میٹھو نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبرا سے ہٹا تے منہ ویکھ کے قاسم شیشے وچ کدی خود شرما سے ہٹا مینوں مگرو بھجن دی عادت نہیں میرا چاند پجتا سے ہٹا. سعید بھائی ایڈا کریے سفر تے توں ساڈی کرے نہیں پہچان تا نہ آندے ککھ جتنا ہی ساڈی الفت نو جے سجن نہ جان تا نہ آندے اور ساڈے آیا کاوش تے بندے دے جے گھٹ دن مان تا نہ آندے نت کھڑے چھڑے نہ گھر تیرے جھڑکی ورکا